اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے. اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو
شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ اللہ ذو الجلال والاکرام نے تمام مخلوقات جو انسان نو سب نالوں افضل اشرف اعلیٰ اور سب نالوں بہترین بنایا، اور ساڈا ایمان اور عقیدہ ہے کہ جس طرح تمام مخلوقات وچوں انسان افضل اور اعلیٰ ہے، ایویں سارے انسان جو انبیاء علیہ السلام کی جماعت افضل اور اعلیٰ ہے، اور پھر سارے انبیاء جو آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کی ذات پاک کو اللہ نے سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنایا ہے۔ انسان اگر اپنی تخلیق پہ غور کرے کہ اللہ ذو الجلال والاکرام نے تمام مخلوقات نالوں ہر لحاظ نال سیرت دے لحاظ نال بھی سونا بنایا اور عظمت دے لحاظ نال بھی اللہ نے سونا بنایا۔ اسی دنیاوی معاملات کے اندر ویندے ہیں اے فلاں برتن ہے، یہ فلاں کمپنی نے تیار کیتا ہے، بھائی بڑا خوبصورت ہے، اے فلاں چیز فلاں کمپنی دی تیار کرتا ہے، بڑی شاندار اور بڑی خوبصورت ہے، اے جتی، اے کڑی، اے اینک، اے ٹوپی فلاں فلاں فیکٹریاں کارخانیاں دے اندر تیار ہوئی ہے، بھائی بڑی خوبصورت ہے۔ میں قربان جاواں اس ذات کی عظمت دے کیا کہنے جنہیں ایڈا سونا انسان بنایا ہے، انسان بنایا رب رحمان نے، تے سب نالوں اعلیٰ تے سب نالوں سونا بنایا۔ دعا کرو ہاں اللہ سانو صحیح معنی انسان بنن کی توفیق عطا فرما دے۔ ہولی ہولی آمین آکھے لیکن قبول نہ ہو جائے، آمین تے کہہ کرو، ایکو بیس بالکل بند کر کے سادہ بات بول دے، ایکو بیس بند کر۔ دعا کرو اللہ سانو صحیح معنی انسان بنن کی توفیق عطا فرمائے، اور انسان ہے ہی ہوگے جیڑا رحمان دا تابع دار بن جائے۔ اللہ سانو اپنی ذات دا تابع دار بنن دی توفیق عطا فرما دے۔ ماشاءاللہ میری جماعت دے عظیم بزرگ عالم دین حضرت مولانا محمد ندیم حفظہ اللہ، حافظ محمد اشرف ربانی صاحب، مولانا حبیب الرحمان صاحب، مولانا عمران صاحب اور دیگر احباب علماء کرام اللہ دی توفیق نال تشریف فرما نے، اور حضرت قاری محمد اسماعیل سلفی حفظہ اللہ ماشاءاللہ جس موقع تے اللہ دی توفیق نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا گیا، یقیناً بڑا بہترین اور خوشی دا ایک موقع ہے۔ دعا فرماؤ اللہ ساڑھے بھائی نعیم دی اس جوڑی رمضان نعیم اللہ پاک نہ دی اس جوڑی اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ توجہ میرے بار رکھیا دے اور اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمایا دے۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرمان دے نے یا ایوہ الناس اتقوا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا
كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں. اللہ ذوالجلال والاکرام نے انسانوں مخاطب فرمایا. یہ بچہ میرا خیال یا پہلے دن مولویاں دے بس پہ ہے. وہ سیانا بندہ جڑا کوئی سپیکر نو سیٹ سوٹ کرنا والا ہوئے انہوں بلایا کرو. وہ میرا خیال ہے آپ چول خان ٹور گئے ہیں تو یہ ڈیوٹی لا گیا. غور کرے اج آیا ہی نہیں. اج ساڈا ہی امتحان نے پتر نے لینا ہے. پتر ایدی ایکو بیس بند کر کے سادہ آواز ٹھیک کر کے کھول دے. توجہ کرے اج ذرا ویاہ دے موقع تے نہیں پریشان کرنا چاہیے. غور کرے تکبیر مصطفیٰ محمد حنیف صاحب ربانی. اور اللہ کا قرآن سماعت فرمائیے. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس. سبحان اللہ. میرا جی کرتا ہے اج میں تانوں بہتا قرآن ہی نہ سنا. سبحان اللہ. میرا جی کرتا ہے تانوں میں بہتا اللہ دا قرآن سنا. ساڈے بڑے مہربان اور ساڈے بڑے پیارے بھائی اور ساتھی مولانا محمد اشرف اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے. اس ذوق جس محبت دے نال اللہ دے اس گھر دی بنیاد رکھی اور یہ بھی آبادی واسطے کوشش محنت کر دے گیا. اللہ اپنی رحمت نال انہاں دی قبراں تے اپنی خاص رحمت دا نزول فرما. اور اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرمو تھے بھی نا. اللہ ذوالجلال والاکرام نے لفظ الناس استعمال فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس. اے تمام دنیا جہان دے لوگوں. اے لفظ الناس جیڑا اے دے اندر سارے ہی آ گیا. اعلیٰ بھی آ گیا, ادنا بھی آ گیا, حاکم بھی آ گیا, محکوم بھی آ گیا, رائی بھی آ گیا, رعایا بھی آ گیا, زبردست بھی آ گیا, زیر دست بھی آ گیا, شاہ بھی آ گیا, گدا بھی آ گیا. فرمایا یا ایھا الناس. اے تمام دنیا جہان دے لوگوں. انتم الفقراء الی اللہ. تسی سارے دے سارے منگتے ہو. تسی سارے دے سارے سوالی ہو. تسی سارے دے سارے چولیاں پھیلان والے ہو. اے عرشاں والے ربا سارے. فرمایا ہاں سارے. تواڈے جو کوئی امیر ہے تے تاوے, کوئی غریب ہے تے تاوے, کوئی وڈا ہے تے تاوے, کوئی حاکم ہے تے تاوے. یہ سارے دے سارے تسی منگتے ہو. عرشاں والے ربا یہ سارے اگر سوالی نے انہاں دیاں چولیاں بھرن والا کون ہے؟ فرمایا واللہ والغنی الحمید. یہ سارے منگن والے نے. انہاں دیاں چولیاں بھرن والا کون ہے؟ اللہ. کیوں نہیں بولتے ہو کون ہے؟ سارے سوالی نے. انہاں دیاں چولیاں بھرن والا اللہ. یہ سارے منگن والے نے. انہاں نو عطا کرن والا اللہ. یہ دولتاں منگن عطا کرن والا اللہ. یہ بیٹیاں منگن عطا کرن والا اللہ. یہ رزق منگن عطا کرن والا اللہ. یہ بیٹیاں دا سوال کرن عطا کرن والا اللہ. اور سارے دیاں ساریاں مراداں پوریاں کرن والا تے کلا عرش والا اللہ ہی. بیٹیاں بیٹے اللہ ذوالجلال والاکرام نے یہ نظام اپنے قبضے دے اندر رکھے ہے. اور ایک صاحب دل دی گل بڑی پیاری یاد آئی. فرما دے تیاں دے وے پوت
دیوے اس دی رضا دھیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا دھیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا لکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ رولنے لکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے اور پانی دے زمینوں کلار چڑیا پانی دے زمینوں کلار چڑیا بدلا جو پانی دا فوارا کٹیا پانی دے زمینوں کلار چڑیا بدلا جو پانی دا فوارا کٹیا سمندرہ جو موتی کٹے رول رول میں سمندرہ جو موتی کٹے رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور بندیا تو رب والوں ناتا توڑیا اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے رب العالمین نے نا اس مقام تے بھی تمام دنیا دے انسانانو مخاطب فرمایا اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ قرآن دا ایک تیسرا مقام اللہ ذوالجلال والاکرام نے اوتھے بھی عام لوگانو مخاطب فرمایا اللہ فرماندے نے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر تمام دنیا جہان دے لوگو انا خلقناکم اساں تانوں سارےاں پیدا فرمایا یا ایھا الناس اے بڑے ہو تسی بھی چھوٹے ہو تسی بھی امیر ہو تسی بھی غریب ہو تسی بھی مولوی ہو تسی بھی خطیب ہو تسی بھی چودھری ہو تسی بھی ولی ہو تسی بھی صحابی ہو تسی بھی یا ایھا الناس اے تمام دنیا جہان دے لوگو انا خلقناکم اساں تانوں سارےاں پیدا فرمایا من ذکر و انثی ایک عورت ایک مرد تو ایک ماں تے ایک باپ تو ایک خاوند ایک بیوی تو انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا پھر
اگے اساں تواڈیاں قوماں بنائیاں اگے قبیلے بنائے اگے تواڈے خاندان بنائے اے چیمہ صاحب نے اے چٹھا صاحب نے اے رانا صاحب نے اے راجہ صاحب نے اے پٹ صاحب نے اے جٹ صاحب نے اے کٹانا صاحب نے اے ٹوانا صاحب نے اے وکھریاں وکھریاں ذاتاں اے وکھرے وکھرے قبیلے اے وکھرے وکھرے خاندان بنائے اچھا والے ربا ایک گل تے سانو سمجھا دیو انہاں ساریاں برادریاں چوں تواڈے دربار وچ مل کدا زیادہ کدا تواڈے دربار دے اندر انہاں دی ویلیو زیادہ چیمیاں دا بہتا مقام ہے چٹھیاں دا بہتا مقام ہے اللہ فرماندے نے سن لو ایویں کسے بھلیکے چ نہ رہیا جے میرے دربار اندر کسے دی کوئی ویلیو ٹکا ویلیو نہیں میرے دربار اندر کسے دا کوئی مول نہیں کسے دی کوئی اہمیت نہیں اللہ سونیا ہے کہ دی کسے شے دی ہے بھی ہے فرمایا ہاں ہاں ہے وے ان اکرمکم عند اللہ اتقاکم سبحان اللہ ان اکرمکم عند اللہ اتقاکم جدے دل وچ جنہ تقوی بہتا ہوئے گا میرے دربار وچ اونا مول بہتا ہوئے گا یا اللہ قوماں تے قبیلے تے برادریاں تے خاندان اے اوڑ نے ماشاء میں اگے بیٹھا حضرت ندیم صاحب نے کہہ رہا سا ایک اوڑ برادری جتھے جتھے نا اللہ انہوں سلامت رکھے ذوق دین دا ذوق منڈا پیدا ہویا تے جلسہ کراؤ ہاں تے جے بیاہ منڈے دا کرنا ہے تے ہاں جلسہ کرا لو بڑا ذوق کے دعا کرو اللہ ہور اے دے اندر اضافہ فرما اللہ کتاب و سنت دی محبت اندر اور زیادہ برکت فرما اب بکریاں بکریاں قوماں اچھا ایک گل ہو دے ٹھٹھا خیر و مجمل والے ہو گل نوٹ کرنے والی دے کہ اللہ ذل جلال والی کرام نے جڑیاں ذاتاں بنائیاں نے صرف فرمایا لتعارفوا ایک دوسرے دی پہچان واسطے تاکہ تسے ایک دوسرے کو پہچان مثال دے طور پہ ایکو نام دے پنڈ دے اندر 4 5 7 10 بندے ہون تے جے انہاں دیاں ذاتاں وکھریاں وکھریاں مثال دے طور تے اسماعیل نو تساں تلاش کرنا تے 10 بندے ہون تے پتہ ہی نہیں چھتی دیا لگنا بھی کیڑا اسماعیل ہے ہاں تے جے ہوئے اسماعیل او جٹا دا منڈا اسماعیل بٹا دا منڈا اسماعیل چیمیا دا منڈا اسماعیل ڈوگرا دا منڈا اسماعیل اوٹا دا منڈا چھتی فرمان لتعارفوا پہچانن واسطے قوما اور اگلی گل بھی نوٹ کرو برادریاں نو حقیر نہ سمجھیا کرو لو جناب اے فلاں بندہ ہے کپڑے دھوندا ہے یہ بھی کوئی کام میں کرنا رہا فلانا بندہ جتیاں گنڈدا ہے اور یہ بھی کوئی کام میں کرنے والا فلانا بندہ فلانا کام کردا ہے یہ بھی کوئی کام میں کرنے والا حقیر نہ جانیا کرو یہ سارے شعبے دے اللہ دے نبیاں والے شعبے نے حقیر نہ انہوں جانیا کرو یہ سارے شعبے اللہ دے نبیاں والے شعبے نے غور کرے آجا اور بڑی پیاری ایک صاحب دل نے گھر سمجھائیے فرمان دینے حضرت موسیٰ بکریاں چارے حضرت موسیٰ بکریاں چارے اللہ نے نا بکریاں چران دا کام تقریباً سارے نبیاں کو لو لیا پتہ دیتے حکمت کی ہے جنہی سمجھ ہوندی ہے کہ جنہے لوگ زمیندار و ماشاءاللہ پنڈا دے تو انہوں زیادہ تجربہ ہے 100 پیڑ سمالنی 100 کیے دے 10 بکریاں سمالنی 10 بکریاں سمالنیاں اوکھیاں ہوندیاں نے ادھروں بلو تے ادھر وڑ جاندی ادھروں سنبھالو تے ادھر چڑھ جاندی ادھروں لے آؤ تے ادھر وڑ جاندی دل کرتا بھی مار کے ڈانگ دی تہون توڑ دیا جب ٹھنڈا ہو کے کھلو جاتا ہے ہمیں 20,000 کی بکری خراب کرنا نہیں کرتا اللہ فرماندے نے
پیاریو انج دیاں قوماں نال تہاڈا واہ پینا ہے، انج دیاں قوماں نال تہاڈا واسطہ پینا ہے، تے صبر تو کام لیا دے اللہ اجر عطا فرما دیں گے۔ ہر نبی کو اللہ نے ایک کام ضرور لیا، بلکہ خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے بارے نبی علیہ السلام دی سیرت نگاراں نے لکھے ہے کہ صحابہ نے ایک دن بعد نبی علیہ السلام دے نال گئے تے پیلو نہ پتا جی پیلو ہاں فیس بک والی قوم نو کتنے پتا ہونا، بزرگاں نو تھوڑا پتا ہونا ہے۔ ون کا ایک درخت ہوتا ہے جہاں ون کی مسواک بڑی مشہور ہے، اس ون کے درخت نو جہاں پھل لگتا ہے ہوں تو خیر ویسے ہی یہ درخت ٹاواں کتنے میسر آتا ہے انہوں پیلو آدھے۔ نبی علیہ السلام نے صحابہ نو فرماندے آ جڑیاں بہتیاں کالیاں کالیاں تے پکیاں پکیاں نے اے توڑ کے کھایا کرو۔ صحابہ عرض کردے نے سونیو انج دیاں چیزاں دا تے بکریاں چارن والے چھیڑواں نو پتہ ہوندا، محبوب تانوں کیویں پتہ لگا؟ میری سرکار فرماندے نے میں بھی تے بکریاں چاردا رہیا، میں بھی تے بکریاں چاردا رہیا۔ ہر نبی نے اللہ ذل جلال دے ہر پیارے نے بکریاں چاریا، حضرت موسیٰ بکریاں چارے عالی شان حضوروں وچ دربار الہی جسنوں تے کرسی ملسی نوروں نو پیغمبر عالی مرسل نو پیغمبر عالی مرسل تے کام کرے ترکھانا لوہا کڑے داود پیغمبر خاص حبیب ربانا جناب نوح علیہ السلام نے کشتی آپ بنائی، حضرت نوح علیہ السلام نے آپ کشتی تیار فرمائی ہے، جناب خلیل اللہ علیہ السلام اور جناب داود علیہ السلام آپ کا کام کی سی، کاروبار کی سی، لویا اللہ نے جناب داود دے ہاتھ وچ موم بنا دیتا، یعنی ساڈے تو لوہے دیاں پٹیاں نے نا لوہا پگھلان والیاں، حضرت داود علیہ السلام دا ایک معجزہ سی کہ آپ دے ہاتھ وچ گارڈر بھی آ جاتا تے او جویں چاہندے توڑ لیندے جویں چاہندے مروڑ لیندے، انہاں نو توڑ توڑ کے نا لوہے دیاں کنڈیاں بنا بنا کے زرہ تیار فرماندے سن، یعنی دشمن نال لڑائی دے ویلے بطور قمیض استعمال کیتی جاندی ہے۔ جناب نوح علیہ السلام نو پیغمبر عالی مرسل اور کام کرے ترکھانا لوہا کڑے داود پیغمبر خاص حبیب ربانا ابراہیم تجارت کر دے تے عیسیٰ کپڑے دھوے، ابراہیم تجارت کر دے تے عیسیٰ کپڑے دھوے، درزیاں کارن ادریس سبحان اللہ حضرت ادریس علیہ السلام نا اے ساڈے تے ہن الیکٹرانک مشیناں آ گئیاں نے، او دور مشیناں دا نہیں، ہاتھ نال سلائی کر دے سوئی نال ٹانکے لاندے تے ہر ٹانکے تے سبحان اللہ پڑھ دے۔ ساڈے کولوں تے قرآن دی ہر آیت سن کے سبحان اللہ نہیں پڑھی جاندی، او ہر ٹانکے تے سبحان اللہ پڑھ دے۔ ادریس علیہ السلام اللہ دے برگزیدہ رب دے پیارے نبی نوح پیغمبر عالی مرسل
کام کرے ترکانا لوہا گڑے داود پیغمبر خاص حبیب ربانا ابراہیم تجارت کر دے عیسیٰ کپڑے دھوے درزیاں کارن ادریس پیغمبر دائم روزہ ہووے یا اللہ سارے دی گل ہو گئی لوہاراں دی بھی ہو گئی ترخانہ دی بھی ہو گئی دھوبیاں دی بھی ہو گئی درزیاں دی بھی ہو گئی گنڈے بیجاں دی قوم کدھر گئی یہ سارے دی گل ہو گیا گنڈے بیجاں دی قوم کدھر گئی فرمایا تسی بھی دل نہ چھوٹا کرو حضرت آدم سب کم کر دے سبحان اللہ ابتدا دے بابا جی تو ہی ہوئی ہے حضرت آدم سب کم کر دے جس دی حاجت ہوئی شیش پیغمبر کپڑا بندے کہ رب دی مرضی ہوئی سبحان اللہ اللہ حضور جلال ولی کرام نے اتنے بھی تمام لوگوں مشترکہ مخاطب فرمایا یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثى اور قرآن دے کا تیسرا مقام اللہ حضور جلال فرماندے نے یا ایوہ الناس اتقوا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب الله شدید اور دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں ڈر جاؤ اس دن دے کولوں خوف زدہ ہو جاؤ اس دن دے کولوں ان زلزلۃ الساعۃ شیء عظیم اس دن دے زلزلے کولوں ڈر جاؤ یار کدی کلیاں بہ کے اندازہ تے فرمایا کرو غور تے کریا کرو کتنا عظیم زلزلہ ہوئے گا جنہوں قرآن عظیم کہہ رہے ہیں قرآن جنہوں بڑا زلزلہ آج تو کچھ سال پہلے احمدآباد علاقے ایک زلزلہ آیا سی میرا خیال ہے بمشکل 1 منٹ دا ہوئے گا بمشکل 1 منٹ دا 1 منٹ دے زلزلے نے پنڈا دے پنڈ تباہ کر چھڑے 1 منٹ دے زلزلے نے شہران دے شہر برباد کر چھڑے 1 منٹ دے زلزلے نے انج لگدا سی جتھے بڑیاں آبادیاں ہوندیاں سن انج لگدا سی پتہ نہیں ایتھے کدی کوئی انسان وسدا بھی رہا ہے کہ نہیں 1 منٹ دے زلزلے نے ہر پاسے بربادی دے تباہی کر دیتے یار اندازہ کرو خان جنہوں رب العالمین دا قرآن عظیم کہہ رہا ان زلزلۃ الساعۃ شیء عظیم اور وہ دی شدت کا اندازہ کی ہوئے گا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى
سکارا عجیب کیفیت ہوئے گی لوگ انج معلوم ہوندہ جویں نشے دے اندر مبتلا نے حالانکہ نشہ نہیں ہوئے گا گرمی دی شدت نیت اللہ دا ڈر دے خوف نہ زیادہ ہوئے گا دعا کرو اس دن دیا سختیاں تو اللہ سانو سارے انو محفوظ فرما آمین اس دن دی حالت کیفیت بڑی عجیب ہے حمل والیا نے اپنے حمل گرا دینے نے اے دنیا دے اندر اسی سننے دے وینیا پہنا اپنے ویران تو قربان ہو جاندیا نے ویر اپنے ویران تو قربان ہو جاندے نے ماپے اپنیاں اولاداں تو قربان ہو جاندے نے اولاداں ماپے تو قربان ہو جاندیا نے یار جیڑا قیامت دا دن ہونا اس دن دی حالت کیفیت ہوئے گی ماں اپنے بچیاں نو پہچانن تو انکار کر دے گی باپ اپنی اولاد نو سیانن تو انکار کر دے گا اور بچے اپنے ماپیاں نو پہچانن تو انکار کر دے اور کیفیت کی ہے بہناں نو چھڈ دیتا سکیاں پیراوانے آج دے اسی آنے ہیں نا اے جگ میٹھا تے اگلا کس میٹھا اے مولویاں دا کام میں رولا شولا پاندیا رہنا ویکھاں گے جدو قیامت ہوئے گی ویکھاں گے جدو قبر دا موقع تے معاملہ آئے گا ویکھی جائے گی جدو جنت جہنم دی واری آئے گی رب دا واسطہ دے انج دے بڑے بولنا بولیا کرو ایک کہنا بڑا سوکھ ہے اونا حالات وچوں گزرنا بڑا اوکھا ہے بے شک اے بڑا بولنا بولیا کرو ویکھی جائے گی جدو قیامت دا دن ہوئے گا ویکھی جائے نا اے ماں بڑیاں اوکھیاں کاٹیاں نے بڑے اوکھے حالات نے پہنا نو چھڑ دیتا سکیاں پیراوانے یاد نہیں کیتا پھر دوست آشناوانے تے سوٹ دیتا روندہ بچہ جم دیا ماوانے پتر نو یاد نہیں کدھر گئی مائیا جنہ بچے آواز دے بندہ دنیا دے اندر پاپڑ ویل دا اللہ دیا نافرمانیاں کر دا آقا مولا حاکمین دے حکمہ دا مزاق اڑان دا اور جس اولاد واسطے بندہ یہ سوچ دے اور لوگی بچے واسطے کوئی چھٹ کے جانا چاہیے ضرور چھٹو تھوڑا چھڑو پر حلال دا چھڑ کے جایا اور تھوڑا چھڑ جاؤ حلال دا چھڑ کے جایا دے ورنہ دنیا دا مال دنیا دیاں دولتاں حساب تینوں دینا پہنا تے موجہ پچھلے آنے کرنیاں اللہ حساب سانو دوانو دینا پیانا موجہ اونا میں کرنی آنے جنہ پتا نہیں ساڑے لئی وہ دو چار بول کدی دعا دے بھی بھولنے نے کے نہیں اس واسطے اپنے مالک دے خالق نال اپنا تعلق مضبوط رکھیا کر اور اے بیکھیا کر میں آقا مولا حاکمین دی عدالت دے اندر پیش ہونا میں زندگی دے ساتھ سادہ حساب و کتاب دینا ایویں بندے مان کردا پھرنا ایویں دنیا دیاں دولتاں چکی پھرنا ایویں دنیا دے کاروبار نال دل لگا کے بہ گیا حالا میری تے تہاڈی کیفیت حالت کی ہے اوے اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پلدا اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پلدا مان دس کرنا ہے والا کیڑی گل دا اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پلدا مان
دس کرنا والا کیڑی گل دا تیریاں تے ساواں بھی نہیں بندیا اے تیریاں تے ساواں بھی نہیں بندیا اے تیریاں موت روز گھر تیرے مار دیے پھیریاں اور گلا ایتھے آیا ایتھے گلا ایتھو جانا گلا ایتھے آیا ایتھے گلا ایتھو جانا دیاں پتاں دوستا نہیں کام تیرے آنا جنہ لئی تو دنے راتی جنہ لئی تو دنے راتی کرے ہیرا پھیریاں جنہ لئی تو دنے راتی کرے ہیرا پھیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑے یاراں نے چہرہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑے یاراں نے جنہ نال گوڑیاں نے یاریاں اے تیریاں جنہ نال گوڑیاں نے یاریاں اے تیریاں موت روز گھر تیرے مار دیے پھیریاں اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں اے انسانوں اپنے آپنوں انسانوں کی صف دے اندر شمار کرنے والوں اے تمام دنیا جہان دے لوگوں ڈر جاؤ اس دن دے کولوں اور اس گل دے اندر ایک رائی دے دانے برابر بھی شک و شبے دی گنجائش کون ہے بندہ وہ سمجھے میں بڑا سرمایہ دارا بڑا مالدارا اگے پیچھے سجے کھبے نوکر ملازم خادم تے میں سدا ہی دنیا تے رہنا مینوں موت نہیں ہونی کوئی ایسا بندہ ہے نہیں یا کسی بندے نے دعویٰ کیتا ہوئے کہ میں مرنا نہیں تے وہ پھر نہ ہی مریا ہوئے ہمیشہ ہی زندہ رہا ہوئے نہیں کوئی مننے نہ مننے مرنا پھر بھی ہے بے شک کیوں جی مرنا پھر بھی ضروری ہر حال دے اندر اللہ ذوالجلال فرماندے نے ضروری ہے تو اللہ ذوالجلال والاکرام نے ایتھے انساناں نو گل سمجھائی ہے ایویں دنیا نال پیار نہ پا لیا دے محبتاں نہ پا لیا دے دنیا نال دل نہ لگا لیا دے ایک ویلا آونا میں تانوں ساریاں نو واپسی دا پیغام دینا بے شک میں بلا لینا امیرانوں بھی بلا لینا غریبانوں بھی بلا لینا نیکانوں بھی بلا لینا بریانوں بھی میں ہر ایک نو بلا لینا اور جیڑا وقت میں مقرر فرما دیتا ہے او دے اندر ایک رائی دے دانے برابر وعدہ بھی نہیں ہو سکتا تے بولو گھاٹا بھی ہو سکتا نہیں اللہ ذوالجلال نے وقت مقرر فرمایا ایک سیکنڈ دا وعدہ کاٹا بھی نہیں ہو سکتا کیوں اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر پابند فرما دیتا اعلان فرما دیتا اور مولا نے تھے اپنا بڑا پیارے انداز میں تذکرہ فرمایا فرماندے نے جدو چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی کتنی مہنگی ہوئے 5 لاکھ دی ہے 10 لاکھ دی ایک ویلا آنے مشینری خراب ہونی سستی ہوئے مہنگی ہوئے
ایک ویلا آنا بنیا مکانا نے ٹہ کے ہی رہنا ہے، ایک ویلا آنا بنے برتنا نے ٹوٹ کے ہی رہنا ہے۔ ایویں بندیا دل نہ لگا لیا، فرماندے نے جدوں چابی عمر دی رک جانی، گھڑی چل دی رک جانی، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبزارین حکیماں ہاتھ بڑھیا، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آسنجے محل تے ماڑیاں چھٹنے نی، جھنڈے وچ اجاڑاں جا گڈنے نی، اور دودھ مکھنی پھلیوں پھلوانا، تاک ملکانوں جب سک جانی، چاچے تائے تے ماں پیو رومن پے، سورے سالے بھی بودیاں کھومن پے، تے بھائی آکھنا اج ساڈی ماں بچ گئی، کمر بڑھڑے باپ دی جھک جانی۔ اور انسان ذرا غور تے کرنا، جڑے بچے آنو لاڈ کروندا رہو، سونے کپڑے لے پواندا رہو، اج بازاراں وچ روندے نے، دہی سک جانی، آس مک جانی۔ اے دنیا 4 دن دا میلہ ہے، ایک دن دل لگا کے نہ بیٹھیا کر۔ اللہ ذل جلال والاکرام فرماندے نے اساں دنیا دا نظام بنایا، اے دے اندر کتے خوشیاں نے، کتے غمیاں نے، کتے دکھ نے، کتے سکھ نے، کتے امیریاں نے، کتے فقیریاں نے، اور اللہ زندگی جو خوشی نصیب فرمائے نا، کیڑا بندہ جڑا دنیا چ خوش نہیں، کوئی نہ کوئی موقع تے ایسا ہوتا ہے اللہ خوشی دکھاندے نے، لیکن ایک گل دے، یہ 2 موقع نے زندگی اندر جتھے بندے دے ایمان دا امتحان ہوتا ہے۔ کنے موقع؟ 2۔ اسپیکر نو اٹھاؤ، کنے موقع؟ 2۔ پر دی آواز ٹھیک ہے۔ 2 موقع نے زندگی اندر جتھے انسان دے ایمان دا امتحان ہوتا ہے، یا بہت زیادہ خوشی یا بہت زیادہ غمی، ایتھے انسان دے ایمان دا امتحان ہوتا ہے، یا بہت زیادہ خوشی یا بہت زیادہ غم دی شدت ہوندی ہے۔ اللہ ذل جلال والاکرام نے اہل ایمان نو سعادت نصیب فرمائی، خوشی مل دیے تے اللہ دا شکریہ ادا کر دے، اپنے آپ جو باہر نہیں ہو جاندے، خوشی دا ویلا لو جناب اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو گیا، خوشی دا موقع لو جناب لڈیاں پاندا پیا، پنگڑے پاندا پیا، اللہ دیاں نافرمانیاں کردا پیا، اللہ دا دتا رزق اینو فضول خرچ کردا ہے پیا۔ خوشی دے انسان دے ایمان دا امتحان ہوندا، اور عزت اے وے، عظمت اے وے، اللہ نے تینوں خوشی عطا فرمائی، سجدے پہ کے مالک دا شکریہ ادا کریا، اللہ دا شکریہ ادا کریا کر۔ اللہ تیرا شکر ہے تو میں نے اس خوشی نال مالا مال فرمایا، بیٹا ادا کر دیتا ہے، اللہ تیرا بہت بڑا انعام تے شکر ہے تو میں نے اولاد دی نعمت نال مالا مال فرمایا۔ تے جے اولاد دے دے وے، دین والا کون ہے؟ اللہ۔ بولو کون ہے؟ اللہ۔ اللہ اولاد دی نعمت عطا فرما دے۔ ساڈے اپنے گاؤں دے اندر اسی ادو بہت چھوٹے سن،
پنڈ کے نمبردار نو اللہ نے بیٹا عطا فرمایا. بڑی خوشی بڑے چاہ. اور وہ دور ہوتا سی جدو پنڈ علاقے کا پتا نہیں سپیکر چلتے سن دے وچ گانے چلتے سن. خوشی کے موقع سپیکر لگایا گانے چل رہے ہیں. ساڈے بزرگ استاد سن اللہ انہوں کی مغفرت فرمائے. وہ جا کے فرمان لگے گل سنو جماعت کا ٹائم ہو گیا ہے سپیکر بند کر دو سر نماز پڑھ لیں. انہیں آ ویکھیاں نے تہاڈیاں نماز تسی اپنا کام کرو اسی اپنا کام کر. رب دے سامنے بولو آکڑنا چاہیے رب نو آکڑ وارا کھاندی نہیں. تسی اپنی نماز پڑھو اسی اپنا کام کرنے. جماعت کھڑی ہو گئی ادھروں سلام پھریا خوشی وچ فیرن کیتی تے موقع تے ہی منڈے دے پیو نو لگی تے ختم ہو گیا. اور جیڑا رب خوشیاں دین دے قادر ہے او اللہ انہاں خوشیاں نو غم دے اندر بدلن دے بھی قادر ہے. اختیار اللہ ذوالجلال دی ذات کول ہے. اس واسطے دوستو اپنے رب دے سامنے آکڑ نہ وخایا کرو. اگر خوشی دا موقع اپنے مالک دی رضا تے خوش ہو گے اللہ دا شکریہ ادا کریا کرو. اور اگر خدا نخواستہ کوئی دکھ آیا کوئی غم آیا تو پریشانی آئی اپنے مالک دی رضا تے راضی رہ. اللہ مومن نو پھر بھی اودا اجر تے بہتر بدلہ عطا فرما دے. اور آؤ ذرا صحابہ دیاں زندگیاں تے نظر دوڑاؤ. پیارے پیغمبر علیہ السلام آپ نے کیسی اعلیٰ تربیت فرمائے. صحابہ نبی پاک علیہ السلام دے تربیت یافتہ. اور میں کہا کرنا او استاد بھی اعلیٰ تے بولو شاگرد بھی آج کے بولو استاد بھی اعلیٰ تے شاگرد بھی اعلیٰ. اس استاد جیسا استاد کوئی نہیں انہاں شاگرداں جیسا شاگرد بھی کوئی. کتنی اعلیٰ تربیت فرمائی. استاد محترم نے کتنی بہترین تربیت فرمائی ہے. پیارے پیغمبر علیہ السلام آپ نے صحابہ نو خوشی دے موقع دے بھی اپنے انداز نال سمجھایا. اور صحابہ نے نبی پاک علیہ السلام دی تربیت تو اثر حاصل کیتا. ذرا غور شادیاں تے ساڈیاں بھی نے نا. اب جس نوجوان دی شادی ہے دعا کرو اللہ اس گھر کو سدا شاد رکھے آباد رکھے. اللہ اپنی رحمت نال حفظ و امان وچ رکھے. شادیاں تے صحابہ بھی ہوئیاں رضوان اللہ تعالی علیہ. ایک موقع تے نا نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت جلیبی بینا دا نام رضی اللہ تعالی نبی علیہ السلام دے کول آئے تے آ کے عرض کرتے ہیں اللہ دے پاک پیغمبر جی صحابی تے میں تواڈا ہے ہی آقا کلمہ تواڈا پڑھیا محبوب سونیو میں چاہنا میں تواڈی سنت ادا کر کے شادی بھی کرنا. تو میں بڑی اچھی گل ہے پتہ کی آندے حضور رشتہ بھی تساں ہی لبنا رشتہ بھی جی میں اسی ایک دوسرے نو کہہ دینا یار بیٹا جوان ہے بیٹی جوان ہے ذرا رشتہ کو چنگا نظر جو ہے تو دھیان رکھیا دے. حضور رشتہ بھی کو تلاش کرو. آمینہ دے لال علیہ السلام آپ نے یاد اس صحابی نو اپنے کول بلایا یا اس صحابی نو بھیجیا فلاں صحابی ول جا اور میرا جا کے پیغام دے انہاں نو کہہ اپنی بیٹی دا نکاح تیرے نہ کر دے. چلے گئے بوا کھڑکایا السلام علیکم جی کدھر آئے ہو جی مینوں نبی پاک نے بھیجا صلی اللہ علیہ وسلم. جی خیال نہ آئے ہو جی نبی پاک علیہ السلام نے فرمایا اپنی بیٹی دا نکاح میرے نہ کر چھڑو. اچھا انہوں بھی زیادہ محسوس نہیں کیتا بھی ٹھیک ہے حضور نے بھیجے جی تسی بیٹھو میں ذرا اپنی بیوی نہ مشورہ کر لا بیگم نہ مشورہ کر لا. بیٹھے گھر گیا
اللہ والیے آمینہ دے لال علیہ السلام دا اکسن آلہ کے آن والا آیا آقا دا پیغام ہے اپنی بیٹی دا نکاح ایدے نہ کر چھڑو دس تیری کی مرضی تیری کی سلام کہنے لگی اللہ والیا نبی پاک نے بھیجے آتے پھر انکار کوئی نہیں فرمان لگے اگلی گل بھی سن لے قد چھوٹا آن آلے دا رشتہ منگن آلے دا قد چھوٹا رنگ کالا پلے شہ پلے شہ ویخنا کی کرنا فرمان لگی ہیں حضور دے فرمان تو سانو انکار نہیں ہوئی تسی انج کرو نبی علیہ السلام نو جا کے آپ ملو تے حضور نو عرض کرو کہ آقا رشتہ بیٹی دے معیار دے مطابق سانو تلاش کر کے دیو سبحان اللہ سبحان اللہ جس بیٹی دا رشتہ لین آیا نا اس بیٹی دے کنی آواز بھئی اینج ماں دے کندے دے ہاتھ رکھ کے اندیے ماں کرما والیے آن والا نہ ویکھیا دے کلن والا ویکھیا سبحان اللہ آن والا نہ ویکھیا دے کلن والا ویکھیا دے امی میں دے بڑی خوش نصیبہ کسے دا رشتہ ماں لب دیے باپ لب دے چاچے لب دینے تائے لب دینے نان کے داد کے لب دینے اما میں تے خوش نصیبہ جدا رشتہ لب کے آمینہ دے لال نے کلے آئے سبحان اللہ آن والا نہ ویکھیا دے کلن والی ہستی نو ویکھو لاؤ جناب ہاں ہو گئی رشتہ طے ہون لگا دے سبحان اللہ اپنی بیوی نال مشورہ کر دے پیا اور گل بڑی پیاری سونے نے کلے آئی بندہ ایک کالے جے رنگ دا نی میری کار والی سونے نے کلے آئی بندہ ایک کالے جے رنگ دا او ساڑے تے کولوں رشتہ بیٹی دا منگ دا پر ہے ہی غریب کار آٹا نہیں ڈنگ دا تو دیں سلام میرے دائیں آخ دی عورت سانو عذر کائی تے بھیجے آئے انہوں پاک نبی الہی بس رنگ دا کالا انی گل سنائی اور کوئی عذر سانو نہیں تے آخ دی لڑکی جنہا رشتہ لینا آیا آخ دی لڑکی اماں بس کر جان دے سبحان اللہ آخ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے گنجائش انکار ایتے نہیں آقا علیہ السلام نو خبران دی تھیاں حضور رشتہ طے ہو گیا تے ایدے چ زیادہ کردار اس بیٹی دے اسے گھر دے سربراہ تے وڈے دی گل کوئی چھوٹا من لینا تے دلوں دھکے نال دعاواں نکلدیاں نے اور او تے او ہستی ہے کہ جس جیسا رب نے کائنات وچ دوجا بنا ہے ہی کوئی آقا نو پتہ لگا حضور بہت سارا کردار اس جوان بیٹی دے جنہیں تواڈے فرمان دے آمنا صدقنا کہہ دیتا ہے میری سرکار نے آسمان وال نگاہ ماؤ سبحان اللہ سبحان اللہ اللہ انہیں میرے فرمان دی لاج رکھی ہے اے دے گھر چ کسے شاید ہی تھوڑ نہ رہے سبحان اللہ سبحان اللہ صحابہ نے آقا دی دعا دا پھر ایسا اثر ہویا کہ سارے مدینے چوں
جدوں کوئی شے نہیں سی لبدی وہ شے اس بی بی دے گھروں لب جاندی سبحان اللہ سبحان کہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ یہ دے گھر وچ کسے شے دی تھوڑ نہ رہن دے میرے بھائیو میرے برادر خوشی اور غمی انسان دی زندگی دا حصہ ہے دعا فرماؤ زندگی دے ہر موڑ تے ہر موقع تے اللہ سانو اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے